بلھے شاہ اساں او مرنا ناہی، ناہی، ناہی۔ بلھے شاہ اساں۔ واہ۔ اوئے مرنا ناہی، اوئے مرنا ناہی، بلھے شاہ اساں۔ واہ۔ او مرنا ناہی تے گور پیا کوئی ہور وے پیاریا۔ واہ۔ ساڈے ول مکھڑا موڑ۔ جیکر نبی دے مشن دا عشق کوئی نہیں، فیر کام پلان دی لوڑ کوئی نہیں۔ ہڈ پیر بھیوں بھیوں پالے دے وچ، جی، تے کھروڑے پھٹان دی لوڑ کوئی نہیں۔ پوٹے دے کے کناں دیاں موریاں وچ، جی، ککڑ وانگ کرلان دی لوڑ کوئی نہیں۔ تے ڈگ ڈگ کے اتحیات پڑھنے، چنڈی گٹے تے پان دی لوڑ کوئی نہیں۔ باہروں حلیہ وٹائے مفرور وانگوں، لگدا اندر بدلان دی لوڑ کوئی نہیں۔ بدل سکنا اندر تے بدل چھیتی، باہروں روپ وٹان دی لوڑ کوئی نہیں۔ او پنڈ بچی یتیم ویاہ چھڈ دوں، دوڑ مکے ول لان دی لوڑ کوئی نہیں۔ سند حج دی لین توں دوڑیا ایں، توں نہیں مڑنا، پرتان دی لوڑ کوئی نہیں۔ نعرے علی دے مارنے بھنگ پی کے، ہاں، ایہہ ملنگی رڑکان دی لوڑ کوئی نہیں۔ او ناں پاکاں دا لئی دا پاک ہو کے، نجس جسم زبان دی لوڑ کوئی نہیں۔ او بنا عرق گلاب دے وضو کیتے، نام علی دھیان دی لوڑ کوئی نہیں۔ تک سکھنے سکھنے سرت آئی۔ سرت آئی۔ چرخے ایویں دلیلاں دے گیڑدے رہے، ہو کے باغ دے مالی تے اپنے لئی ویکھو پھلاں چوں کنڈے نکھیڑدے رہے۔ اج پیا اعتراف اقرار کرنا، جان بجھ کے دکھ سہیڑدے رہے۔ گنجل ایہو جہی لیکھاں چ پا بیٹھے، پوری زندگی جیہنوں ادھیڑدے رہے۔ نی میں کت دی کت دی موئی نی اڑیو، تے 100 برساں پچھوں چھٹی۔ بھلا ہویا میرا چرخہ ٹٹا تے میری جان عذابوں چھٹی۔ واہ واہ۔ آپے ای لان کنڈیاں تے پر، آپے ای لان کنڈیاں تے پر، آپے ای کھچنا ڈور وے پیاریا۔ ساڈے ول مکھڑا موڑ۔ واہ جی واہ جی واہ۔ موڑ وے، ساڈے ول مکھڑا موڑ۔ نی جے مائے تینوں کھیڑے پیارے، جے مائے تینوں کھیڑے۔ کھیڑے پیارے، جے مائے تینوں کھیڑے پیارے، تے ڈولی پا دئیں ہور وے پیاریا۔ ساڈے ول مکھڑا موڑ۔ متاں اونج تے ہوراں نوں راہ دیندے۔ واہ۔ اکھاں اپنیاں نہ اگھیڑدے رہے، دے کے کنک تے جوں وٹاوندے رہے، الٹے توے تے آٹا لبیڑدے رہے۔ اوس بھل دا اودوں احساس ہویا، ہاں، جدوں دور دے رہے تے نہ نیڑ دے رہے۔ اکھاں کھلیاں خزن جی پتے لگے، اسیں سوں کے پینڈے نبیڑدے رہے۔ ہائے۔ میں بدکار کمینی کتڑی۔ ہائے۔ ازلوں در تیرے تے ستڑی۔ ستڑی۔ واہ۔ میں بدکار کمینی کتڑی۔ واہ، واہ۔ تے ازلوں در تیرے تے ستڑی، تے در در کرنا ددکار، مدتاں بیت گئیاں۔ واہ، واہ، واہ۔ او چل میلے نوں چلیے۔ تیری ماں بولی اے بیبا، ککھاں وانگ نہ رول پنجابی۔ پڑھ پنجابی، لکھ پنجابی، غیرت مندا بول پنجابی۔ پنجابی مٹھیو، دیس پنجاب دے سارے رنگ ویکھن واسطے ہنے ای میلہ نیوز ٹی وی سبسکرائب کرو تے فیر ویکھو میلہ۔ جٹ وے چل میلے نوں چلیے، ملاں کڈھ کڑتے دے وٹ وے، چل میلے نوں چلیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا، انت حساب نہ کوئی۔ دنیا بھر وچ وسن والے پنجابیو تے ساڈے پیارے ویکھن والیو، السلام علیکم، ست سری اکال، نمسکار تے ڈھیر ڈھیر سلاماں۔ پنجابی ماں بولی دے زبان و ادب تے ثقافت دے فروغ تے ودھاوے تے چڑھتل تے سکھیا لئی شروع کیتے جان والے تہاڈے اپنے یوٹیوب چینل میلہ ٹی وی دے اتے تہانوں دل دیاں ڈونگھیائیاں توں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھنے آں۔ صاحبو، ساڈی ایہہ بینتی اے بھئی اپنے میلہ ٹی وی نوں سبسکرائب کر لوو، نال بنیا ہویا ٹلی دا نشان ضرور دبایا جے، تاکہ ساڈے آل نوٹیفیکیشنز ویلے سر تہاڈے تائیں اپڑ سکن۔ پیاریو، ساڈے ولاگز نوں لائک تے آپس دے وچ تے پنجابی پیاریاں دے نال شیئر ضرور کریا کرو تے نالے سانوں اپنے کمنٹس ضرور بھجوایا کرو، جیہڑے کہ ساڈے لئی ڈاڈھی ہلا شیری دا موجب ہوندے نیں۔ تے نالے صاحبو، اسیں تہاڈے کمنٹس دے چاننے اپنی گل بات نوں مزید نکھارن، شنگارن تے سوارن دا آہر تے یتن وی کردے رہنے آں۔ پیاریو، تہاڈے کائنڈ نوٹس دے وچ اے کہ اسیں اپنی ماں بولی پنجابی دے سیوک، گمنام ہیرے جیہڑے نیں، اوہ لبھ لبھ کے تے اکثر تہاڈے سامنے لیاؤنے آں، تہاڈے نال اوہناں دے تعارف کروانے آں۔ تسیں وی اوہناں نوں مل کے بڑے خوش تے راضی ہوندے او تے ساڈے واسطے وی ماں بولی دے سارے ای سیوک بڑے ہی مان جوگ نیں۔ ساڈے شہر گوجرانوالہ دے لاگلے اک پنڈ دے وچ وسدے نیں ساڈے بڑے ہی پیارے دوست۔ پورا اوہناں دا اسم گرامی اے حاجی حفیظ اسلم تے خزن تخلص کردے نیں تے عام لوکائی دے وچ اوہناں نوں حاجی خزن دے ناں توں سدیا، بلایا تے پکاریا جاندا اے۔ پیاریو، ساڈے بڑے مہربان نیں، ساڈے دلدار تے من ٹھار متر نیں۔ اج ساڈی ملاقات لئی تشریف لیائے سن تے اساں سوچیا کہ حاجی صاحب دی کجھ شاعری تہاڈی خدمت دے وچ پیش کریے، تہاڈے نال سانجھی کریے تے حاجی صاحب دے کولوں کجھ کافیاں حضرت بابا جی خواجہ فرید کوٹ مٹھن والیاں دیاں، اوہ وی درخواست کریے جے سانوں سناؤن تے اوہ وی تہاڈے تائیں پہنچائیے۔ تے سب توں پہلے میں تہاڈے نال ملاقات اوہناں دی کران لگا، حاجی صاحب دی۔ اس توں بعد حاجی صاحب دی اک دو نظم تہانوں سنواواں گے، تہانوں بڑا سواد آئے گا۔ تے آؤ فیر تہانوں ملوائیے حاجی خزن ہوراں دے نال۔ السلام علیکم جی حاجی صاحب۔ بسم اللہ جی ڈاکٹر صاحب جی، الحمدللہ۔ وعلیکم السلام۔ کی حال چال جے حضور؟ الحمدللہ، تہاڈیاں دعاواں، شکر اے اللہ دا۔ حضور، سب توں پہلے مہربانی کرو، کوئی سانوں اپنا کلام سناؤ۔ جی۔ تے اس توں بعد جیہڑا نا جی فیر تہاڈے کولوں کجھ تبرکاً ہدیتاً کوئی بزرگ شاعراں دے کلام وی سناں گے۔ بسم اللہ پڑھ کے شعر کہن لگا، کرو غور، سستان دی لوڑ کوئی نہیں۔ جیکر کناں دے کولوں لنگھاونی ہے تے مینوں نظم سنان دی لوڑ کوئی نہیں۔ مسلمان دے نال مخاطب ہاں میں، جنہوں کدے بہتان دی لوڑ کوئی نہیں۔ پیروکار اسلام دا صحیح ہو جائے، رہندی خفقی بیان دی لوڑ کوئی نہیں۔ امتی احمد دا بنن لئی نبی ترسے، کڈھ کے صفحے وکھان دی لوڑ کوئی نہیں۔ تیری احسن تقویم دا جوڑ کوئی نہیں، قسماں اللہ نوں کھان دی لوڑ کوئی نہیں۔ واقعی اللہ نے ساریاں امتاں چوں تینوں جھوٹا وڈیان دی لوڑ کوئی نہیں۔ جیکر نبی دے مشن دا عشق کوئی نہیں، تے فیر خام پلان دی لوڑ کوئی نہیں۔ واہ۔ لنگ پیار بھیوں بھیوں۔ ہیڈ لائن ای، جے کہ نبی دے مشن دا عشق نہیں، ایہدے اتے میں 114 شعر لکھنے نیں۔ واہ۔ جے کر نبی دے مشن دا عشق کوئی نہیں، فیر کام پلان دی لوڑ کوئی نہیں۔ ہڈ پیر بھیوں بھیوں پالے دے وچ، جی، تے کھروڑے پھٹان دی لوڑ کوئی نہیں۔ پوٹے دے کے کناں دیاں موریاں وچ، جی، ککڑ وانگ کرلان دی لوڑ کوئی نہیں۔ تے ڈگ ڈگ کے اتحیات پڑھنے، چنڈی گٹے تے پان دی لوڑ کوئی نہیں۔ واہ، واہ۔ ڈگ ڈگ کے اتحیات پڑھنے، چنڈی گٹے تے پان دی لوڑ کوئی نہیں۔ مار ٹکراں متھیوں چٹاک اڈے، ہاں، تے نک منہ گھسان دی لوڑ کوئی نہیں۔ روزہ ورد نہیں کیتا جے توں زندگی تے، بھکھیاں مرن مران دی لوڑ کوئی نہیں۔ او چنی تان مسیت دی گٹھ اندر پاڑے ملن ملان دی لوڑ کوئی نہیں۔ واہ۔ نیویں دھون کر کے منکے سٹی آؤنے، ایڈی تسبیح کھڑکان دی لوڑ کوئی نہیں۔ جے عبادت سخاوت وکھاوے دی اے، ہاں، فیر دان ورتان دی لوڑ کوئی نہیں۔ پکا تقویٰ جے اوہدیاں رحمتاں دے، فیر پاپ بخشان دی لوڑ کوئی نہیں۔ تے پنڈ والاں دی پال کے سر اتے، ہاں، وچ جوواں سوان دی لوڑ کوئی نہیں۔ تے منہ مسڑ جے دے کے آپ ہتھیں وچ پت تڑکان دی لوڑ کوئی نہیں۔ واہ۔ باہروں حلیہ وٹائے مفرور وانگوں، ہاں، لگدا اندر بدلان دی لوڑ کوئی نہیں۔ بدل سکنا اندر تے بدل چھیتی، باہروں روپ وٹان دی لوڑ کوئی نہیں۔ او پنڈ بچی یتیم ویاہ چھڈ دوں، دوڑ مکے ول لان دی لوڑ کوئی نہیں۔ سند حج دی لین توں دوڑیا ایں، توں نہیں مڑنا، پرتان دی لوڑ کوئی نہیں۔ واہ۔ جا کے ٹنڈ کرانی منا اندر، ہاں، نالے روڑے کھمکان دی لوڑ کوئی نہیں۔ لبیک لبیک پکار کے تے سگ گھگا بٹھان دی لوڑ کوئی نہیں۔ جے قربانی دے مقصد نوں سمجھیا نہیں، ہاں، تے بھارے خرچے اٹھان دی لوڑ کوئی نہیں۔ کر کے نفس قربان ہوندا قرب حاصل۔ ہاں۔ کر کے نفس قربان ہوندا قرب حاصل، پھڑ پھڑ ڈنگر کہان دی لوڑ کوئی نہیں۔ سرمہ پا کے سنت نبھائی پھرنا، ہاں، ایویں اکھاں چ بھان دی لوڑ کوئی نہیں۔ ہر فعل سرکار دا ہے سنت، یا ہر عمل سرکار دا ہے سنت، میرا شادی کران دی لوڑ کوئی نہیں۔ کرنے ورد وظیفے تے چلے کٹنے، ہاں، ڈیرے قبراں چ لان دی لوڑ کوئی نہیں۔ کالا علم سکھنا خاطر پیسیاں دی، تینوں اگلے جہان دی لوڑ کوئی نہیں۔ ہاں۔ دے کے نقش غریب نوں لٹ لینا، ایڈا ظلم کمان دی لوڑ کوئی نہیں۔ بھولے بھالے تے سادے پھسا لینے، تے ایڈا دھوکا دغا کمان دی لوڑ کوئی نہیں۔ تے دھڑی گھنگرو بنھ کے کھراں اتے، اتوں ڈھونگی بھڑکان دی لوڑ کوئی نہیں۔ اپنا آپ تے تیرے توں منیا نہیں، تے نچ کوئیا منان دی لوڑ کوئی نہیں۔ نعرے علی دے مارنے بھنگ پی کے، ہاں، ایہہ ملنگی رڑکان دی لوڑ کوئی نہیں۔ او ناں پاکاں دا لئی دا پاک ہو کے، نجس جسم زبان دی لوڑ کوئی نہیں۔ او بنا عرق گلاب دے وضو کیتے، نام علی دھیان دی لوڑ کوئی نہیں۔ سچے موتیاں دا جتھے ونج ہووے، اوتھے بورے تے چھان دی لوڑ کوئی نہیں۔ جے توں باہروں اندروں صفائی ستھرائی کر لیں تے باہروں پوچن پچان دی لوڑ کوئی نہیں۔ تے جے توں اپنے ول دھیان رکھیں، ادھر اودھر دھیان دی لوڑ کوئی نہیں۔ جے توں اپنی آپ پچھان کر لیں، رہنی ہور سنجھان دی لوڑ کوئی نہیں۔ وچلے نوں ویکھ ذرا وچ ہو کے، باہروں نظر دوڑان دی لوڑ کوئی نہیں۔ ویکھن والا وی توں، توں ای دسن والا، ایہہ توں اگے اڈان دی لوڑ کوئی نہیں۔ جے نہ احد نوں احمد دا عشق ہوندا، ہوندی کن فرمان دی لوڑ کوئی نہیں۔ لولاک والی ہستی نہ ہوندی تے کائنات بنان دی لوڑ کوئی نہیں۔ او بنا روح دے کملیا بھلا ہووی، خالی چرخہ گھمان دی لوڑ کوئی نہیں۔ بنا عشق دی چنڑگ دی چس باجھوں، ہاں، مورکھ من پتیان دی لوڑ کوئی نہیں۔ جے کر خزن جی جلوت حضور دی اے، تے جھات جنت ول پان دی لوڑ کوئی نہیں۔ واہ۔ تو جی اک ہور نظم دے دو کو شعر میں سنانا واں۔ جی۔ اوہ ڈاکٹر صاحب، ایہہ معاشرے دی عکاسی میں کیتی۔ جی۔ ہے تے اوہ 88 شعر نیں، لیکن ہن یاد مینوں دو کو ای۔ جی۔ ہر میری حرکات جاہلانہ وے، گفتگو وی حرکتاں۔ ہاں جی، کیونکہ میں معاشرے تے بولیا۔ ہاں۔ تے لوک میرے توں نفرت کردے نیں، گھور کے ویہندے نیں۔ غیر انسانی میں حرکتاں کرنا، باتاں وی کرنا۔ تے آکھیا جی، مینوں بہتا وی گھور کے نہ ویکھو، سچ پچھو تے میرا قصور کوئی نہیں۔ ہاں۔ جیہڑے میں ماحول چ اکھ کھولی، اوتھے ادب تے علم دا نور کوئی نہیں۔ شفقت، پیار، محبت تے مہر الفت، شفقت، پیار، محبت تے مہر الفت، ترس، انس تے خلق صبور کوئی نہیں۔ گانج، حسد، تعصب، نفاق، نفرت، کتھے خلل فساد فتور کوئی نہیں۔ اچھا حاجی صاحب، تساں تنقید وی بڑی سوہنی منظوم لکھی اے۔ ماشاءاللہ۔ ہاں جی، تے اوہدے وچ وی جناب دسو ہاں کوئی تنقیدی قطعات وی سناؤ سانوں۔ جی جناب، تک سکھنے سکھنے سرت آئی۔ ہاں۔ تک سکھنے سکھنے سرت آئی۔ سرت آئی۔ چرخے ایویں دلیلاں دے گیڑدے رہے، ہو کے باغ دے مالی تے اپنے لئی ویکھو پھلاں چوں کنڈے نکھیڑدے رہے۔ ہائے ہائے۔ ہو کے باغ دے مالی تے اپنے لئی ویکھو پھلاں چوں کنڈے نکھیڑدے رہے۔ اج پیا اعتراف اقرار کرنا، جان بجھ کے دکھ سہیڑدے رہے۔ گنجل ایہو جیہی لیکھاں چ پا بیٹھے، پوری زندگی جیہنوں ادھیڑدے رہے۔ ہائے ہائے، واہ واہ۔ متاں اونج تے ہوراں نوں راہ دیندے، واہ۔ اکھاں اپنیاں نہ اگھیڑدے رہے۔ دے کے کنک تے جوں وٹاؤندے رہے، الٹے توے تے آٹا لبیڑدے رہے۔ واہ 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 واہ۔ سکھ چین اتے پھل دین والے بوٹے جڑاں توں آپ اکھیڑدے رہے۔ بھانڈے شہد والے زہر جان کے تے ٹھڈے مار کے روڈ تے ریڑھدے رہے۔ واہ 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 واہ، بہت اچھا۔ گھوگھ نیندرے ستی سی پئی غربت۔ ہائے۔ گھوگھ نیندرے ستی سی پئی غربت۔ جا کے ٹنبدے جوندے تے جھیڑدے رہے۔ ہائے۔ چمبڑ گئی وراثت دے حق وانگوں، کاہنوں بھونڈاں دی کھکھر نوں چھیڑدے رہے۔ واہ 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 واہ۔ خام خامیاں خواہ مخواہ خلقدے رہے۔ ہاں۔ بھیڑ ہڑباں دے پیڑھیاں بھیڑدے رہے۔ واہ۔ ایہہ کہاوت اے پنجابی چلدی۔ واہ۔ خام خامیاں خواہ مخواہ خلقدے رہے، بھیڑ ہڑباں دے پیڑھیاں بھیڑدے رہے۔ سوتر نھیرے چ پٹھا ٹیردے رہے، اگے سچ دے جھوٹھ نوں تیڑدے رہے۔ واہ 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 واہ۔ دامن جستجو سہی دے چاک کر کے، ہاں، تے پلے غفلت دے سیوندے الیڑدے رہے۔ تے ماضی حال اجاڑ پجاڑ کے تے شیشہ مستقبل خوب تریڑدے رہے۔ ہاں۔ پئیاں کھولنیاں منہ دے نال گنڈھاں، ہتھیں نرڑ دے پیچ کریڑدے کرڑا کردے رہے۔ نتاجیا مال نے دسیا اے بے تکے نشانے کیوں بیڑدے رہے۔ واہ واہ۔ اوس بھل دا اودوں احساس ہویا، ہائے، جدوں دور دے رہے تے نہ نیڑ دے رہے۔ اکھاں کھلیاں خزن جی پتے لگے، اسیں سوں کے پینڈے نبیڑدے رہے۔ حاجی صاحب، تہاڈا کلام ماشاءاللہ سنیا، بڑا دل خوش ہویا اے۔ بسم اللہ جی۔ ہن ساڈے جناب پیارے ویکھن والیاں نوں کوئی تھوڑا جیہا بابا جی بلھے شاہ صاحب سید دی کوئی کافی اک عطا کرو۔ ہاں جی۔ اے وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ واہ۔ موڑ وے، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ۔ نی میں کت دی کت دی موئی نی اڑیو، تے 100 برساں پچھوں چھٹی۔ بھلا ہویا میرا چرخہ ٹٹا تے میری جان عذابوں چھٹی۔ واہ واہ واہ۔ جا داج جہیز نوں میں کی کرنا، ہاں۔ میں تے پریم کٹورے لٹی۔ ہائے۔ نس گیا اوہ مڑ نہیں آیا تے نہ اس گھلی چٹھی۔ واہ واہ۔ میرا چور کوئی پکڑ لیایو، جس میری جند کٹھی۔ ہائے۔ بلھے شاہ نوں ناچ نچایا تے دھم پئی جگ پٹھی۔ پٹھی، واہ واہ واہ۔ وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات۔ آپے ای لا نہ کنڈیاں تے پر آپے ای لانا، کنڈیاں تے پر آپے ای کھچنا ڈور وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ جی واہ جی واہ۔ موڑ وے، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ۔ نی جے مائے تینوں کھیڑے پیارے، جے مائے تینوں کھیڑے۔ کھیڑے پیارے، جے مائے تینوں کھیڑے پیارے، تے ڈولی پا دئیں ہور وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ۔ موڑ وے، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ۔ جگ جاندا ہیر مشہور ہو گئی۔ جی۔ تے ڈھڈوں ترک کیتا اوہنے کھیڑیاں نوں۔ تے متھا تخت ہزارے نوں ٹیک دتا، اگ لائی سو سیدے دیاں سہریاں۔ واہ، واہ۔ تیرے نالوں تے او بندیا ہیر چنگی۔ واہ۔ تیرے نالوں تے او بندیا ہیر چنگی، تے چھڈ بیٹھی او جھگڑیاں جھیڑیاں نوں۔ تے ویکھو جھنگ مغیانے دے رہن والی، کعبہ کہندی آ رانجھے دیاں ویہڑیاں نوں۔ واہ۔ نی جے مائے تینوں کھیڑے پیارے، جے مائے تینوں کھیڑے پیارے، ڈولی۔ تے ڈولی پا دئیں ہور وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ، موڑ وے، ساڈے ول مکھڑا موڑ۔ سبحان اللہ۔ بلھے شاہ اساں او مرنا نائی، نائی، نائی۔ بلھے شاہ اساں۔ واہ۔ ہوئے مرنا نائی، ہوئے مرنا نائی، بلھے شاہ اساں۔ واہ۔ او مرنا نائی، تے گول پیا کوئی ہور وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ، واہ، موڑ وے، ساڈے ول مکھڑا موڑ وے پیاریا، وے پیاریا، ساڈے ول مکھڑا موڑ۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی صاحب، ہن کوئی تھوڑا جیہا کلام سناؤ سرکار حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والیاں دا، اوہ وی بڑا تسی پیارا پڑھدے او، بڑے سر نال، بڑی موج وچ پڑھدے او، اوہ وی تھوڑا جیہا سناؤ۔ سرکار، اک سکنٹ وی مرشد دی، رہبر دی یاد توں غافل ہون تے اوہناں نوں صدیاں لگدیاں نیں۔ ہائے ہائے۔ محسوس کردے نیں۔ اوہدے اتے اوہناں سرکار نے لکھیا۔ مدتاں بیت گئیاں، مدتاں بیت گئیاں، مدتاں بیت گئیاں۔ مدتاں بیت گئیاں، مدتاں بیت گئیاں، مدتاں بیت گئیاں۔ ہائے، واہ۔ او ہن آ مل، آ مل سانولیا، او مدتاں بیت گئیاں۔ سبحان اللہ، واہ۔ میں بدکار کمینی کتڑی، ہائے۔ ازلوں در تیرے تے ستڑی۔ واہ۔ میں بدکار کمینی کتڑی۔ واہ، واہ۔ تے ازلوں در تیرے تے ستڑی، تے در در کرنا ددکار، مدتاں بیت گئیاں۔ واہ، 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 واہ۔ تے میرے دل وچ درد ہزار، مدتاں بیت گئیاں۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ در تیرے دی بی بھیک چنگیری۔ واہ، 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 واہ۔ بھاویں ہووے تولا سیری، در تیرے دی بھیک چنگیری، تے بھاویں ہووے تولا سیری، تے ہن لطف کرو سرکار، تے مدتاں بیت گئیاں۔ واہ، واہ، سبحان اللہ۔ تے میرے دل وچ درد ہزار، او مدتاں بیت گئیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پیر پیغمبر جس نوں چاہندے، واہ۔ غوث قطب ہن بردے باندے۔ آہا۔ پیر پیغمبر جس نوں چاہندے، غوث قطب ہن بردے باندے، تے او ہے محمد یار، مدتاں بیت گئیاں۔ سبحان اللہ۔ تے ہن آ مل سانولیا، مدتاں بیت گئیاں۔ واہ، سبحان۔ تے میرے دل وچ درد ہزار، مدتاں بیت گئیاں۔ لو جی پیاریو، ساڈے اج دے اچیچے پروہنے حاجی حفیظ اسلم خزن جی نے بڑا ہی خوبصورت اپنا کلام وی سانوں سنایا۔ تے پیاریو، حضرت بابا جی بلھے شاہ صاحب سید تے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والیاں دا کلام، اوہناں دیاں کافیاں وی سانوں بڑی خوش الحانی دے نال سنائیاں۔ لواں گے ہن تہاڈے توں اجازت۔ لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ ہنجوں چٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔